عبد درجات بلند فرما، یوسف سیدہ دے ظہور اچ تعظیم فرما، امام دی زیارت دے قابل بنا، امام دی زیارت تک زندگی دی مہلت عطا فرما، یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج علی محمد، صلوات سارے پڑھو با آواز بلند، تشریف فرماؤ، سلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے بابا زبرت سلوات میں ایک دعویٰ سپوچھا تھا، کافی تشریف فرماؤ، سلوات ایسی پڑھو جی میں گھر نہ لے کے سلوات ہے، ماشاءاللہ ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلوات الحمدللہ الذی نور قلوبنا والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، أما بعد، بسم الله الرحمن الرحيم، كلنا محمد صلوات، نعرہ تکبیر، کافی تشریف فرماؤ، بابا دے بلوچو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، صبر حسینیت، یزیدیت، اہل بیت دشمن دلانت، پاک سین دے دشمن دلانت، سرواز سارے پڑھو، بابا دے بلند محمد را دے محمد، کافی تشریف فرماؤ، سلوات ایسی پڑھو جو کچھ پڑھن دے دل آکھے، صلی اللہ محمد و آل محمد، مولا تو سارے نے ٹورا منظور فرماوے، میں غریب سیدی دعائے حسین دی اما تے جملہ حاجات پورے فرماوے، مومن مخصوص عمران عباس کو مولا ماتمی عطا فرماوے، جتنی جھولیاں سکھ جن مولا ماتمی عطا فرماوے، یوسف سیدہ دے ظہور اچ تاجیر فرمائے، سلوات سارے پڑھو، بابا جی بلند محمد علی محمد، توجہ ہے، بات شروع کرو سائیں، اے بھائی تو سارے دی توجہ ہے سائیں، پچھلے مارکا تواری ہے توجہ بھائی، سلوات سارے پڑھو، بابا جی بلند محمد علی محمد، ہر عبادت خوش نودی خدا کا ذریعہ ہے، اس واسطے جو ہر عبادت کا حکم اللہ دیتے یا آل محمد دیتے، واجب عبادت برحق مستحب عبادت برحق، کوئی شیعہ کوئی علی والا کسی عبادت کا منکر نہیں، کیوں جو اللہ آل محمد حکم دیتے، ہر عبادت کا فائدہ زندگی، زندگی تو بداؤ تو قبر، قبر تو بداؤ تو برزخ دی آخری سرحد تک، تدفین میت تو لے کے میدان معاشر تک، درمیان والے عرصے کا نام ہے برزخ، میری گل سمجھ نہیں لگی، ہر عبادت کا فائدہ زندگی، زندگی تو بداؤ تو قبر، قبر تو بداؤ تو برزخ دی آخری سرحد تک، مگر پوری ذمہ داری نال بیا دا جس عبادت دا تعلق نجات نال ہے او صرف علی دی محبت نال، اکرم یا حیدری یا علی، اللہ سلامت رکھے، علی دی محبت نہیں، بھئی ڈبل آواز نہ کر، صحیح کر، علی دی محبت نہیں تے ککھ نہیں، علی دی محبت نہیں نہ نماز دا فائدہ، نہ روزے کا فائدہ ہی، نہ حج کا فائدہ ہی، نہ رکھی ہوئی داڑھی کا فائدہ ہی، آپ نہ پیادہ معصوم فرمائے،
نوح جتنی عمر ہوئے بندے دی بھائی، بندہ نوح دا سجدہ ہوئے، نہ نماز قضا، نہ روزہ قضا، نہ کوئی عبادت قضا، معصوم فرمانے اور پہاڑ جتنی سونا خوش نوبی خدا واسطے مستحقین تک پہنچاوے تے مرے بھی مکہ ایویں نہ مرے، صفا تے مروہ دے درمیان دوڑدا ہویا مرے، حتیٰ کہ ان دی قبر کعبے دے بالکل قریب بنے، قیامت تک کعبے دا غلاف اس دی قبر تے مس ہوئے۔ معصوم فرمانے اگر دلی چلی دی دشمنی رکھ دے، جنت تا دور دی بات ہے، جنت دی خوشبو نہیں لے سکدا۔ ہاتھ بلند بھائی، حیدری، علی، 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 اللہ تعالی زندگی دراز کرے، جنت دی خوشبو۔ اچھا معصوم ہے کیوں فرمائے بھی جنت دی خوشبو نہیں لے سکدا؟ صحیح صاف چاکھے نہ جنت نہیں جا سکدا۔ جدا معصوم تو پوچھا گئے کائنات یا شادمانیاں معصوم دے چہرے دا طواف کیتا، معصوم فرمایا جنت دی خوشبو کوئی عام خوشبو نہیں، جنت دی خوشبو 2000 سال دے راہ تک لئی جا سکدی ہے۔ تے ایڈی نفرت ہے اللہ کو علی دے دشمن نال، اللہ علی دے منکر کو 2000 سال دے راہ تے کھڑنا برداشت نہیں کرتا۔ انسانیت دے صحیح اشرف طبقے دا نام ہے انبیاء، سب تو افضل طبقے دا نام بولو چا بھائی، او بھائی اللہ زبان بنائیے صرف فضائل علی دے بولنے واسطے، اکھ بنائیے گامے مظلوم دے رہن واسطے، زبان صرف فضائل علی دے بولنے واسطے۔ او زبان دا کیا فائدہ ہے جڑی بیٹھتا تے بلینے بلینے چپ نہ کرے، تے جتا ایک واری نہ علی چاہن نال ختم قرآن دا ثواب تھی وے۔ ہاں یا علی، یا علی، یا علی، اے نا کھگر ملنگ نارے مارن، میں کیوں مارا، میں تو بڑا اتنا امیر ہاں، نفیس ہاں، میرا بینک بیلنس ہے، اتنا بڑا کاروبار ہے۔ او بھائی علی علی کرنا فخر نہ ہوندا، خیبر ات مصطفیٰ نہ کھیا یا علی، اللہ تعالی زندگی دراز کرے، سلام میں نہ ہتھوں کو یا علی، یا علی، تے نا کھگر جڑا ذاکر اٹھ دے ممبر دیں وہ آدھے ساڑھے نال بول، واہ واہ کر، تیرے واہ واہ کرن نال، سبحان اللہ کرن نال، وہ ذاکر کو پر نہیں لگ دے۔ جیڑا بندہ ذکر حسین ہی بولے دے، ذاکر دے سان نہیں، ماں دی شرافت دا ثبوت دے دے۔ ہاتھ بلند بھائی، حیدری، علی، علی، اللہ تواری زندگی دراز کرے۔ انسانیت دے اشرف طبقے دا نام میں انبیاء، سب تو افضل طبقے دا نام انبیاء مرسلین، نبیوں جو عام نبی نہیں، جن لقب کلیم اللہ، کیڑا نبی؟ موسیٰ کلیم اللہ، کوہ طور تے کھڑن اللہ نال ہم کلامن، اللہ چ پوچھے موسیٰ بڑے بڑے عہدے لینی میری بارگاہ ربوبیت چوں، نبوت، رسالت، عصمت، کتاب، معجزے، کرامات، موسیٰ دے مالک اج عہدے یاد دیوانی خیر ہے، خالق فرمائے جو اتنی انعامات لینی میری بار گئے ربوبیت چوں، پوچھنا چاہنا کدا میرا ہی کوئی کام کیتا ہی آ مالک، کتن موسیٰ ذرا ڈاستا صحیح میرا کیڑا کم کیتا ہی، مالک نمازاں پڑھیں تیرے واسطے۔ خالق فرمائے ہر نماز کا فائدہ نمازی بھی اپنی ذات کو ہوندے، نماز اپنے واسطے پڑھیے، میں کو دس میرے واسطے کی کیتے، مالک روزے رکھن بڑے لمبے لمبے رکھن، خالق فرمائے ہر روزے دا فائدہ روزے دار دی اپنی ذات کو ہوندے، روزہ اپنے واسطے رکھی، میں کو دس میرے واسطے کی کیتی، صدقے کیتے، خیرات کیتے تیرے واسطے۔ خالق فرمائے ہر صدقے دا فائدہ صدقے رہن والے دی اپنی ذات کو ہوندے، صدقہ اپنے واسطے رکھی، میں کو دس میرے واسطے کی کیتی۔ قسم بخدا آج صاحب ساری چ پسینہ لڑس، ایڑیاں چ نکلس، سر سجدے چ رکھ کے آدھے مالک نماز میرے واسطے، روزہ میرے واسطے، حج زکات خیرات میرے واسطے، مالک کیڑا کم ہے جڑا تیرے واسطے ہے؟ خالق فرمائے موسیٰ پوچھنا چاہنا حال ولایت علی ولی میں کو دسا ولی نال محبت کرتے جانا، یا علی، علی، نبی رسول اللہ پوچھے کوئی کم کیتے ہی، مالک کیڑا ولی نال محبت کر دیں تو کچھ کیتے ہی، ورنہ ککھ نہیں بھی کیتا،
اللہ نبیاں تو پوچھے گل ولی نال محبت کر دے وے تو میرا کچھ کیتا وے، ورنہ ککھ نے وے کیتا علی نال دشمنی رکھ کے تے جنت ملک دی ہوئی ہے۔ تیری نجات اسے چے انہاں کو من، انہاں کو من تے وت انہاں دی من۔ علی متقی دا امام ہے، بدماش دا علی امام نہیں۔ زینت بن۔ میں ایک دواز کھول، تیرا سپیکر صحیح کوئی نہیں بھائی، میں کھول بھائی۔ بدماش دا علی ہوں ٹھیک ہے، امام نہیں۔ انہاں کو من تے وت انہاں دی من، صحیح فرمانا ایسا بن گیا ہے جویں اسا چاہنے ہیں۔ تو میں لیجیے امام تیرے نال وعدہ پیا کر داں، کلا نہیں جا رہا، پترا نال جنت دے دروازے تے تیرا استقبال۔ اتنا پڑھنا بھائی، حاضری ضروری ہے، حاضری ہو گئی، بی بی تہاڈا پرسہ قبول کریں، حسین دی اماں تو گاجر عظیم عطا کریں۔ حسین دی گل تے آخری ذرا چلیے، حسین دا محرم مکے، بھین دا محرم شروع تھا۔ سبحان اللہ، سبحان اللہ، اے بڑی بس حسین واسطے ہے بھائی، اے بیٹھے نوں ممبر دینا، میں کافی سفر کرنے، بھین دا محرم شروع تھا۔ خادم حسین پتر زندگی ہوئی آدن شیعہ رونن دوار صاحب، میں دیں کیوں میاں دے جو شیعہ مل کیوں نہیں ملے، کہنا تو دھکا بھین دکھا جیڑی بھیرا دی لاش دے آئی ہوئے ہاتھ رچے ہوئے ہوئے اے کر چھوڑو بھئی، اے بڑی حسین واسطے ہے۔ سبحان اللہ، پتر زندگی ہوئی، جے قاتل تو پچھا ہوئے میں بھیرا پوروں گا، ایک ایک بہن دی ملی اجازت، ماما پتران دی لاش آتے ہیں، بیڑی بھیراون دی لاش آتے ہیں، بھیرا دی لاش ہوں لے چھوڑی اس جدا لباس دا رنگ تبدیل۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آکھے حسین میں کو تیری لاش سے کہیں نہیں رومن دیتا، میں دعا پی کر دیا اللہ قوم پیدا کرے سی جڑے اپنے کو نہ روسن میرے لتھے برو کے روس۔ خدا گواہ ہے، سبحان اللہ، سبحان اللہ، بی بی وین قبول کری، پتراں زندگی ہوئی۔ چھتری شہر 72 بازار، ہر چوک بازار تے لکھے زبھیڑ بھیڑ بھرا بھرا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، پی ماں کو نصیب ہوا۔ سبحان اللہ، بھیڑ بھیڑ بھرا بھرا۔ ایڈی تبلیغ کیتی میری مخدومہ شام دے وچ، شام دے بغیرت جد اپنے اپنے گھروں تو ونجن ہن، بیویاں اپنے شوہر تو پوچھ دیاں، ماں اپنے پتروں تو، بھیڑی پھیراون تو آدیاں، ہو بغیر تو تو سنگا دے ہوئے بابی آ آئے کر چھوڑنا پہنے۔ سبحان اللہ، سبحان اللہ، تو سادے ہوئے باغی ہاں اور نو کے نیزہ پہ قرآن پڑھتے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ بھائی، سبحان اللہ، میں تک تھکے بیٹھے ہو سو، بغیر تو تو سادے ہوئے باغی ہاں اور تو نو کے نیزہ پہ قرآن پڑھ دے۔ جی بسم اللہ کرام، حالات بدلے ادھرات دے ٹائم یزید سڈے ونجو، حسین دے قیدی پتر کو میرے دربار پھیرنا ہو۔ بسم اللہ کراں چاچا، مولا سیت دے وی مجبوری ہے، خادم بھرا پیو اٹھی جے ہاں نا، پتر اٹھی جنا پھر ہے، کر چھوڑو نا بھائی، پیو اٹھی جے ہاں نا، پتر کو اٹھی جنا پے وندا ہاں بھائی۔ صغیر عباس بسم اللہ دا سلام ہوئے، پتر زندگی ہوئی، بزرگ ذاکرین کو جنہیں ٹوٹ ٹوٹ کے لسیا، بھین بھیرا وسدے کی بھی ہم آیا کی ہوئی، لٹے کی میں جائے، وہ فرمیدن کڑی تے کڑی جو لگی، میری سیر کچھ سجاد کیمتیاں لیے اما پیشی لگ گئی ہے، بی بی آدھے آدھ رات کو پیشی سجاد، فرمیدن اما نہیں کو پیشی ہونا نہیں ہونی ہو جنہیں کوئی جی نہ ہو گئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، پیو ماں کو نصیب ہو، دیکھ پیشی جی بسم اللہ کرم بابا، دیکھ پیشی انہاں دی ہوندی ہے جنہاں دا کوئی جیندا، میرا اکبر مارا گئے، میرا قاسم مارا گئے، ختم ادرات دے ٹائم پیو پتر یزید دے دربار وچ ہے، باقر دے بابے کو کرسی دتی ہے یزید، ادی کرسی تے بہے، باقر دے بابے دی رت ودی ہے، فرمایا نہ حیا نہیں ہوندا،
کی تخت دے سامنے 9 گھنٹے میری ماں کھڑی رہی ہے تبلیغ حسین واسطے. سبحان اللہ سبحان اللہ. او بھائی تیرا رومن معمولی نہیں. آزادار دنیا آرام پہ کر رہی ہے تو مٹی نے بہ کے اوپر بیٹھا رہنے دیکھو بہنا نہ رہ سکیا. آزادار کو رومن کا پتا پہلی رات سے قبر اجرت سی بڑا بڑا مٹی آسی آزادار کی قبر چاند لیا سی مظلوم پر سی جنا سر نہ نہ پر سی مرن والے دا موڈا ہلا کے اسی دا بنانی تے میری بہن دا برکا اللہ دا دیتا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. بڑی منظور مجلس ہے. سبحان اللہ تے میری بہن دا برکا. بسم اللہ کراں حیا نہیں بھی آندا تخت دے سامنے 9 گھنٹے میری ماں کھڑی رہی ہے تو شراب پینا رہی ہے میری بہن تے ویلے ایک پیر چہری ائی اللہ باب دے درجات بلند کرے ایک پیر چہری ائی رکھے دی یعنی سجاد میں تھک پیاں دس میں کچھ صدا کیوں آئی آدھے قیدا چھٹ گئی نہیں وطن والو ہے جی. بسم اللہ کرا آج لکھ واری آکھاں لکھ واری آکھاں حیا نہیں آندا تخت دے سامنے 9 گھنٹے میری ماں کھڑی رہی ہے تو شراب پیندا رہی ہے دس میں کچھ صدا کیوں آئی آدھے قیدا چھٹ گئی نہیں وطن والو ہے وطن دا نام ہے موسن بھیا کیڑا وطن کیڑا وطن ای قافلے دی سالار ہے میری پھپھی میں پھپھی تو پوچھدا جے پھپھی آکھا تا وطن ویسے باقر دا بابا بھمے دے لگن تا شام نال سارے مزاج ہن لگا آئے آئے کرو جا. سبحان اللہ سبحان اللہ. شام نال سارے مزاج ہن بس ختم. دو وین بھائی کو ممبر دینا اے وی بزرگاں دے لفظ نے خادم میرا جنہ ٹوٹ ٹوٹ کے رسا وسدے کیویں ہن تے لٹ کیویں گئے سمر بھائی آئے واپس زندان دے در تے ادے اماں اماں مبارک ہو بی بی آج یہ مبارک رومن کہیں نہیں دیتا یعنی پاک شام دے وسیعت تو پردنی لہاوے وکرا مکان دے لے میں پھرا قرآنی آئے علی دی دھی ازاداری دی بنیاد رکھی ہے واپس ہے باگر دا بابا یعنی دے دربار یعنی میری پھپیا دی لٹ کر بلا دی ہے کچھڑ سر شہدہ شیر مہاری لٹ دا نام ہے یزید دے باقر دا بابا تو پوچھ وچھا مرد دے بدماش لٹ رہے آئے امید اللہ ہائے ہائے کر چھوڑو جیڑا مال مال جیڑا مال قیمت لینا قیمت نام ہے باقر دا بابا جیڑا تو اتھی ہے یزید دے کیا دے جبر گہنا.
سبحان اللہ سبحان اللہ. آخری وین آخری وین بسم اللہ کراں. سبحان اللہ. وکھرا مکان نے وکھرا مکان دے شام دے وسطیاں تو پابندی لتھی. باکر دا ماما کھل کے گل جے شام دے گلیاں جلان ودا کریں دے لوگو میری دادی مکانا بیٹھی جھلیں دی ہے. آئے کرو چانا جے میری دادی کو مکان دے رہی ہوئے وکھرے مکان وچ بیٹھی ہے. چاچا 300 شام دی وسطی سیاہ لباس سندھلے موت دے بدھے ہوئے اتھا بیٹھی ہے جتھا بھین حسین دی بیٹھی آئی. آئے کر چھوڑو. ترائے دفعہ میری سین کوشش کیتی اٹھن دی مگر اٹھی نہیں سکی. حق مار گیا دیا میں کوئی شام کھا گئی. سبحان اللہ سبحان اللہ. جی لکھ وریا کھا میں اٹھی نہ سکدی میں کو آسرا دے سائے پھر آسرا دیتا رو رو کیا دیا شام نہیں آگے سیاں میں جا قیدہ چھٹ گئی ہیں میں وطن والی وینیاں سال دوارے ملکی جو مہمان رہیاں جیدہ پھر سکدیاں وے میرا استقبال کی تا دیکھو میرو محول تو بینیاں سیکھیں ان وطن والی وینیاں آدھیوں کو جا جے کہیں دی کوئی حسرات رہ گیا بی بی آدھیے باندھو حویلیے یا حسین. اللہ ہے رب.